Prego. Javi. Olha aqui, ide. Olha aqui. اپنا ہن اے دربار شریف ہے بابا عالم شاہ رضی اللہ تعالی اے دربار شریف تے تھپ دی بڑی داس پیندی اے کہ ایتھے بڑا کالا صاف نہیں رہندا بڑا زبردست تھپ سمجھ آئی نہ چلے جیڑا مزار ہوندا ڈر کے نس جاندا اودے تو ایتھے لانگری وی کٹ ہوندے نے صاف دے چلے ہوئے بڑی عوام ڈر دی او صاف تو ایتھے جگہ تے دستے نے جیڑا لنگر خانہ ہے نا تو لنگر خانے دے نال دستا پیا سی کہ بھئی کوئی تندور اے پراں اس جگہ تے کہ سپ رہندا ہے آپ تو انہوں پچھے رہ گیا اتھے تو دم پہ کردہ کہ وہ مریض آئے دے نے انہیں کہا جال کے تسی دیکھو اتھے آہ ہی لگ دا میں نو آج میں نو تیری طبیعت ملوم ہوں دی پی آج پھر میں نو ہی دے تو گاٹے پاؤں گا تو چلے سپ تے نہیں پھڑنا ہے ٹھیک ہے نا کیونکہ اس تو آج شگرت نو سکھاوے گا کول کھلو کے نا تو شگرت پھڑے گا آہ لکیر بھی پئی ہے آہ لکیر استاد جی آہ خرابیا ہے لے چلن پہلے تو انہوں تھے کچھ چار بول بین دے وجہ نا انہوں تو لہریا وجہ دے تے کلام وجہ مائی بات بڑا خطرناک ہویا پیا بس پٹی پٹی کے پیندا ہی ملنگ دے ہن دوالے ہنے آ یہ تے کر لیا قابو ہن بین وجہ چلے ہن مست ہونا ہی نہیں جتنا زہریلا سپ ہے نا یہ اتنا کلام دے ذریعے ہوں کلیا گیا ہے ویخ اسی جگہ سے نس نس کے جانا ہے یہ رہائش ہی اتوں کا ہم جیسے استاد جی کہتے تھے اتے ہی رہتا سارے کمبریاں کے نال ہی اسی تو اتوں روٹی پکاؤ تو آ گئے تو گئے ہاں وڑن ہی نہیں دینا دربار کے نیڑے کسی